असां कश्मीर ने लोग या प्यारे ओ सड़े चैनल की लाजमी सब्सक्राइब कर सो तक देव दम लाके ओ माया जी 10 किलो गोई दे सोने जी पकड़े ना कश्मीर दिया उका पींदे ओ ए बहुत अगर इकरी के इन्हें रोकने कोशिश ना करे दम लाके वे आया दिया लाख खुशियां वे आया दिया लाख السلام علیکم ویورز امید کرسا سو سارے خیریت نال سو اللہ تعالی نے حفظ و امان چ سو تے خوش باش ہو سو میں موین خلیل تے سو تکیر اپنا فیملی یوٹیوب چینل کوٹلی افیشل ڈیو سٹارٹ اسا اج کرنے پیا سنسانی سرزمین پر تے اج جان سو کہ ویو کراسا سنسے بازار نا سائیڈ نال اس ٹائم کیمرہ مین موجود ہے عدنان صاحب اے نالو سنتا اج اسا ویو کرسا پورے سنسے بازار نا تے انشاءاللہ جلد از جلد جڑا نا ساڈی جڑی فیملی ہے 1 کے لیے کمپلیٹ ہونے والی ہے سو پہنا پرانی سپورٹ نال اے فیملی کمپلیٹ ہو سی تے میں جسا تکڑا وی ہونا ہے کافی ساری گل جس بندے یوٹیوب چینل بنایا ہوا نا تکڑا رہنا 70% ایسے بندے ہمارے بندے ایسے جڑی ہماری ویڈیو واچ کرنے لیکن انہاں سبسکرائب نہیں کیتا تے تساں سارے بندے جڑا اس جڑا سبسکرائب بٹن آ کچھ فوڑا سر نظر ایسی تھا کچھ جانا بلیک ایسی لازمی سو سبسکرائب کر سو تو نال ویڈیو کی لائک کر سو تا کہ شیئر کر سو تو ہوں آسا کرنے ہاں ویڈیو نا آواز تا ہے جننے ہاں تا سو بھی ساڑی ویڈیو نال نا دینا چلو جی بسے کشمیر سونا بسے کشمیر سونا کشمیر چ چل وسیے کشمیر سونا بسے کشمیر سونا او کشمیر دے سونے رستے وے اساں پردیسیاں ساڈے یار کوٹلے سائڈو انٹری پر سب تو پہلے میلاد چوک اچھنی ہے اس میں نظر آیا تھا سن تک کس کے سنس یعنی سب تو پہلی چوک پنڈی والی سائڈ اچھو تا وی جی اچھو سا کوٹلے سائڈو تا سب تو پہلے میلاد چوک یہ اچھنی ہے جی سنس اچ مشہور رکشے ہی ہے جڑان سو کی ہر منٹ بعد سو کی انشاءاللہ کوئی نہ کوئی رکشہ لازمی نظر ایسی تیز رفتار یہ یورو ان چنگچی بھی تھے تو باقی جڑانا اس سو سنس نے ویو کرو ماشاءاللہ بڑا خوبصورت ویو ہوا رکشے جڑان لازمی جڑا بندہ سنس آ جائے تو رکشے سواری نہ کرائے تو یہ نہیں سکنا رکشے لازمی سواری کرنی جڑا بندہ سنس آ جائے سواری کری نا لازمی دسیا کمنٹ کری بسے کشمیر سونا بسے کشمیر سونا او کھلے بٹن کمیزاں دے حال تے پوچھو آ کے کدی ڈھول مریضاں دے او حال تے پوچھو آ کے کدی ڈھول مریضاں دے
सजना दे मेलनी ओ विचू कणकां दे खा करिए ओ जिते नल लाइए यारी ओ दे नाल वफा करिए ओ जिते नल लाइए यारी ओ दे नाल वफा करिए वसे कश्मीर سنسا یہ جاپ سوئی سبزی فروٹ لبی جیسی مناسب قیمت نال انصاف سبزی منڈی اینڈ فروٹ شاپ تے اگے تسوں کی دسنے ہاں فریش بیک جڑی ہے ڈڈیالی دا مشہور ہی لیکن سنسے وچ وی بنی گئی ہے نال اکبر فوڈ اے فریش بیک آئی گئی اور سویٹ سینٹر نال تسوں کی اکبر فوڈ ہی دسنے ہاں اکبر فوڈز پیزا شیزا کھانے مرضی ہے تے آئی جائے نال کمنٹ کر لازمی دسیا ہے جے کڑا کڑا بندہ اکبر فوڈ پر گیا نوشائی بریانی ہے کراچی بریانی اس کے علاوہ اتھے کوری ہے احمد بیکر اینڈ سویٹس اس نے ایک اور برانچ جڑی ہے وہ اڈے بھی چوئی ہے ایدہ صاحب زیادہ ٹک شاپ بندہ سنسا اچھا ہے تو سابانے سموسے نوک ہے اتھے ہو یہ نہیں سکتا لازمی سموسے کھانے سابانے ماشاءاللہ بڑے مزے چکن سموسے مہنگا آیا ہو 40 روپیہ آیا ہو لیکن کوئی بات نہیں بندہ جان کرنا چسکوری ہونی نا بندہ کھانا پینا تو ماشاء اللہ بڑا مزہ ہے سیتوں کی اس جگہ پر چوکے بچ بھی ایک آصف ریفریشمنٹ جگہ ہی ہے اتنے جلا گرمی ہونا تو شکن جی لازمی پینی ہے سردی ہی ہیں اے تک ہی سکنے ہو اتنے تو جانا پکوڑے کی نو نال جان سموسے تھے ہی کہہ سکنے ہو بڑے مزے نہیں ہے یہ جگہ ہی ہے تو باقی تھا احمد سویٹس اینڈ بیکرز اتنے بھی ہے ایک اتنے ہی ہے ایک اگا ہے جڑی ہے نوشائی بھی نے نال ہی بالکل نوشائی جڑا بریانی ہے نوشائی ہوٹل اس نے نال ہے باقی ان سے انجوائے کرو ملسا ہوں تو سکی اینڈ پر مایا کشمیر دیا حکا پین دے دم لا کے او مایا کشمیر دیا حکا پین دے دم لا کے وے آیا دیا لکھ خوشیاں وے آیا دیا لکھ خوشیاں تر جان دے او غم لا کے او مایا کشمیر دیا جوگیاں ملنگاں والا پھیرا ساڈا جوگیاں ملنگاں والا پھیرا تے نظراں ملایا وی کرو تے نظراں ملایا وی کرو مایا کشمیر دیا رنگ کیتا بنگلے نو مایا کشمیر دیا رنگ کیتا بنگلے نو وے نا دکھیا پوئے وے نا دکھیا پوئے نا کریے اگلے نو مایا کشمیر دیا نا کریے امید کرساں تسوں کی ساڑی ویڈیو اج والی بڑی پسند آئی ہوسی اگر پسند آئی لائک لازمی کرے شیئر بھی کرے نال کمنٹ کری تے لازمی دسیا ہے تے اج جڑا نا ایک نئی گل میں آیا سا باساں تے شروع کری جڑا جی سرپرائز ہوسی نا جی ون کے پر سرپرائز ہوسی عدنان صاحب آنے سے جی سرپرائز ہی ہوسی ون کے پر ہوسی تے اساں کشمیر نے لوگ یا پیارے ہو سارے چینل کی لازمی سبسکرائب کر سو تے نال بیل آئیکن کی پریس کر سو تاکہ اشنالی جتنی بھی نئی ویڈیو آن او سو تک جلد از جلد پہنچن تے ساری جڑی ون کے والی فیملی ہے انشاءاللہ امید ہی کہ جس پین پڑا تساں اساں سپورٹ کرنے پہ اس حساب نال جلد از جلد کمپلیٹ ہو سی تے اس پر چھوٹا جا سرپرائز یا عدنان صاحب جس آنے پہ ٹھیک ہے عدنان صاحب نے طرف پارٹی بھی ہے
ادران صاحب جا ادھر ائی جاؤ جی 10 کلو پکڑنا کوئی نہیں نہ ادران صاحب دا مارو جی ادران صاحب نہ نہ جی 10 کلو کوئی دے سن جی پکڑے نہ بکرے نہ اپنا سرپرائز دے سن جی سرپرائز دے دے سن سبسکرائب کرو نہ کی لائک کرو سارے حافظ صاحب بہت چنگے انہاں کی لائک شیئر کر سو تے ویڈیو کے شیئر کر سو تے انہاں نے لائک بدھن اے بہت اگری کری گئے انہاں روکنے کوشش نہ کرے مہربانی کریا بالکل مجھے کتنا دے رہا مہربانی کرو ویڈیو لائک شیئر کرو بہت اگے نکل گیا اسا تے مطلب انشاءاللہ اور اگے جان چلو واہ ہو جا کہ سا اجازت پھر کسے نئی ویڈیو نال حاضر ہو سا تب تک اللہ سونے والا